السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، توں سنا۔ اللہ پاک دی رحمت۔ کیا حال ہے؟ ٹھیک ہے؟ بس ٹھیک ہے، میں رشکہ ودیا جٹ، بس ٹھیک ہے، ٹھیک ہے۔ بلا کئی؟ بلا کئی نہیں، چمکیلا میرا ناں ہے۔ او چمکیلا، تے میں کی کراں؟ میرے گھر روٹی پہنچائیندا کھلا؟ او دانے پہنچائیندا کھلا؟ او پہلے گل تاں سن۔ تیری طبیعت کائی نہیں، تینوں پتہ کوئی نہیں میں جاندا کدے پیا۔ میں تینوں وٹا گھت دتا۔ وٹا گھت دتا بڑیا، میری سکیاں دی شادی، انہاں سٹیا بکرا دیگاں دے وچ۔ اچھا۔ تے چل تے جا کے گڑال گڑال کرساں۔ او میری گل تاں سن۔ گل چھوڑ۔ ہاں۔ اتوں جیہڑا پانی نہیں ہوندا کالا۔ ہاں، پیپسی آلا۔ او بڑیا، وچ او جینوں او ہوک جئی سڈیندے نے۔ او کوک ہوندی اے مرے، کوک ہوندی اے۔ پہلے گل تاں سن لے میری۔ او ایہہ تے نال ولوات ہی نہ رکھی اے۔ اوئے، ولوات نہیں۔ بٹھل بار بار تے جیہڑا ہے نا۔ او سلاد ہوندی اے، سلاد۔ گل سن میری۔ میری گل سن لے تینوں۔ سکیاں دی شادی تے ویندا پیا۔ اوتھے جا کے تے نیندراں چوکھا پاواں۔ او مرانا، میری گل توں سن۔ او مینوں توں سمجھا۔ میں لعنت بھیجے نا تیرے سکیاں تے۔ او تیرے تے، حیا کر، کجھ بولن والی گل کر کوئی۔ میں توں پچھیا بھئی میں تینوں کیوں سڈیا؟ او میرے سکے دا پہلوان ارائیں بیٹھے نے۔ او بھالا پراں انہاں دے۔ او کالا ارائیں نہیں جیہڑا؟ او بھالا وے سن پر توں میری گل سنی اے۔ آ دس۔ میرا ناں چمکیلا ہے۔ اچھا، میں دس بس تے پچھوں لکھواواں۔ او کراں کی تیرے ناں نوں، مینوں توں سمجھا بھلا۔ میرے اگوں اوکھا ہوندا پیا نال بہہ تینوں۔ او مریا پرا مریا، کدے دورہ تے نہیں پوندا تینوں؟ پر ایتھے توں مینوں اج کل میری پہلے گل سن لے۔ او گلاں سنی ہوئی، گل تیری وت کہلے سنساں۔ ہاں۔ اج مینوں بٹکار مارن دے، توں کر دے، اوہدے پھلکا ونج پیڑے نا۔ ہاں۔ اج ٹھڈیاں پانیاں ویسلے دیاں تے پئین۔ اوئے نیسلے دیاں۔ اگر انہاں نوں کمپنی والیاں نوں پتہ لگ گیا نا۔ اوتے صوفے لگے ہوئے نیں، اوہدے اتے ونج تے انج انج کرے سائیں۔ او مرا، او صوفے ہوندے نے، اوئے۔ اتے ونج تے بادشاہ تے نال ٹکر نال جھمری ونج ویکھساں بڑیا، پر او مینوں کیا آندا ہے توں؟ بیماری آ، میری گل تاں سن، سنجے گھر دے چھتیر آ، کوئی گل ہی نہیں آ سنی۔ حالی میں تینوں تعارف نہیں کرایا، کوئی گل نہیں کیتی۔ ایویں جنے نیندراں چوکھا پاواں تے اے سی تے نیسلے۔ ایہہ تاں بندہ ہی کوئی چبل جیہا لگدا ہے۔ چمکیلا کوئی بیا بندہ تلے نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایدے چھاں تے آ، چھاں تے۔ کیا حال ہے بزرگا؟ خیر ہے۔ کیا ناں ہے تہاڈا؟ کئی زکوٰۃ کڈھی کھلے ہو؟ زکوٰۃ تاں تہانوں ڈیسوں، بلکہ تہانوں ڈو چار بئیاں گھتیسوں۔ گل سنو، ناں ہے میرا چمکیلا۔ اچھا، تے تیرا ناں چمکیلا، میں کے کراں؟ میری گل تاں سن لے پہلے، کتے طرح پے گئے ہیں۔ گل سن لے۔ وڈے چھوٹے دی تمیز تیرے چ نہیں؟ پیو کوئی نہیں ہو؟ پیو میرا شودا فوت ہو گیا، اللہ انہوں جنت جا۔ مگروں لتھا۔ ہاں، تہاڈے گھر ویندا ہئی۔ اگلا بکواس کر کے گیا۔ گل ہے بزرگو، اپنے کول ہوندے نے ویزے، چمکیلا میرا ناں ہے۔ اچھا۔ اپنے کول ویزے نے قطر، دبئی، عمان، یورپ، آسٹریلیا، کینیڈا، امریکہ۔ شاباش۔ اسرائیل توں علاوہ سارے ملکاں چ۔ توں اتھوں دا ہیں یا ملیشیا دا ہیں؟ آپاں ہر ملک دے آں، اپنے ویزے دا کم۔ پاکستان دے وچ جیہڑی غربت چھائی کھڑی ہے۔ ہاں۔ ہن توں غریب آدمی لگدا ہے۔ جی۔ زمین تیری آپ دی ہے یا کہیں کول نوکری کرے وے؟ ٹھیکہ لے ہویا۔ ٹھیکہ کرینا ہے، پورا سال محنت کریندے وے۔ ہاں۔ بزرگو، گال سن لے میری۔ خرچہ ایڈا کوئی نہیں۔ اچھا۔ 3 لکھ روپیہ خرچہ ہے۔ ایہہ 3 لکھ؟ ویزا، ٹکٹ وچ، اگاں ہر چیز، رہائش ساڈی۔ مہینے دا توں کماسیں 2.5 لکھ روپیہ۔ اگر توں دبئی ویسیں، ہاں۔ تیری تنخواہ ہوسی 2500 درہم۔ ہاں۔ 2500 درہم پاکستانی بندا ہے 2.5 لکھ روپیہ۔ شاباش۔ ٹھیک ہے، اگر توں قطر ویسیں، اوندا ہی خرچہ اتنا ہے، لیکن قطر گرمی زیادہ ہوندی ہے، اتھے 3 توں 4 لکھ توں مہینہ کما سکنا ہے۔ بس ہی کریسو یا کوئی؟ میں بس کیتی کھڑا، اگاں تہاڈی مرضی ہے، کیونکہ میں پاکستان دے تمام بنداں دی غربت ختم کرنا چاہنا۔ گل ہے میرا ویر ہے۔ جی، جی۔ ایہہ بینا پھوکن والے بڑے بڑے بندے آئے۔ اوئے۔ ایتھوں بندے لے جاندے۔ ہاں۔ اگاں ونج کے تے لٹریناں تے لا دتا، ڈاچیاں چراون تے۔ میرا اوکھے کم۔ 16 سال توں میرا کم ہے۔ اچھا۔ میرا اک ناں ہے، اک میں برانڈ ہاں۔ واہ، بنین؟ برانڈ، برانڈ۔ او کی بلا ہوندی؟ برانڈ یعنی کہ میرا اک ناں ہے۔ اچھا۔ ٹھیک ہے، میں اتھے کیوں آیا وداں؟ ہاں۔ کیونکہ غربت چھائی پئی ہے ساڈے ملک دے وچ۔ توں امیر کرن دا پیا۔ 3 لکھ روپیہ ٹوٹل، 2 سالاں دا ویزا، ٹکٹ وچ، ہر چیز وچ، رہائش وچ، کم کمپنی دیسی، 3 لکھ مہینہ کما۔ چلو ٹھیک ہے۔ ٹھیک ہے نا؟ مک گئی۔ مک گئی؟ مک گئی۔ 1.5 لکھ روپیہ توں پہلے دیسیں۔ صحیح ہے۔ 1.5 لکھ روپیہ توں اتھے ونج تے قطر ونجے، ملائیشیا ونجے، دبئی ونجے، عمان ونجے، اتھے ونج تے 1.5 لکھ ول دے دیویں۔ اے میں تیرے نال تابعدار ہاں۔ ہاں۔ تے آ کہی نپی۔ کہی میں چا لینا، کوئی مسئلہ نہیں۔ پورا تھوڑا جیہا اتھوں نا، آ بنہ اتھوں تے فٹ کر۔ ٹھیک ہے، میں کرینا، توں پیسے چا آ۔ شروع کرو۔ تے اپنا او شناختی کارڈ چاہیے، پاسپورٹ بنایا ہے؟ ہاں۔ پاسپورٹ چاہیے تے جلدی آ۔ اگے کہ میرے نال دھوکا ہویا ہے، بھئی چلو توں بندہ یقین والا ہے۔ یار، دھوکے نہیں ہوندے۔ چمکیلا، ایہہ کم ہی کرنے آ۔ چلو کوئی گل نہیں، بدھڑ اے تے چنگا۔ بزرگا، گرمیاں چ مینوں بھجائی ودا ایں، 70,000 روپیہ سارا دتا ای، تینوں آکھیا 1.5 لکھ روپیہ پہلے دے، 1.5 لکھ اتھے دیویں، ہن مینوں ایڈے کڈے لئی وینا ایں؟ تیز توں بہوں ایں۔ ہاں۔ اگے جے خیبر میل دے پترا۔ او میری گل سن لے، تیز سچے بندے ہمیشہ تیز ہوندے ہن۔ تہاڈی غربت کیں مٹاونی ہے؟ اللہ توں بعد میں۔ ہک تاں بلیندا بہوں ایں، ہن عرض سن میری۔ ہاں۔ میں اپنی بچت کروں ہاں۔ او کیوں؟ 70 دتا ہے نا؟ ہاں۔ تے تینوں 20,000 ہور چا دیساں۔ ہاں۔ تے تینوں بندے بنا دینا، گل ختم۔ یعنی کہ توں آپ مفت دے چکر وچ ہیں۔ ہاں۔ چار بندے مینوں ملا، تیرا ویزا مفت ہی ہو، 70,000 20 بھی اینے دیویں، چل۔ تعریفاں کرنیاں کہ چمکیلا بڑا۔ یاد کریسیں چمکیلے نوں، کہ لے تیری غربت ختم ہو وینی ہے نا۔ ملا، ملا، توں کسٹمر ملا، تیرا ویزا میں مفت، بلکہ تیری ڈائریکٹ فلائٹ میں دبئی دی کراونی ہے۔ کرا لے۔ کراچی ونجن دی تینوں۔ آ بوٹے، بوٹے۔ ہاں۔ بوٹا، ایہہ ناں ہے بوٹا؟ ناں ہے۔ درخت ہے۔ بوٹے پٹ کے رکھ دے۔ باہر آ وی یار۔ بندہ کتھے؟ آواز تاں آندی پئی ہے، بندہ کتھے ہے؟ ہیلو۔ نہ، ہیٹھ ویکھ۔ تھلے ویکھ۔ اوہو، مائی گاڈ، کیا حال ہے بھائی جان؟ اللہ دا شکر ہے۔ ایہہ بندہ ہے چھوٹا جیہا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ پیسہ دے کول بڑا، کنجوس بڑا، مکھی چوس۔ اچھا، ہونا ہی چاہیدا ہے۔ چھوڑو، ایندی گل نہ سنو۔ چمکیلا میرا ناں ہے جی۔ تے میں کیا کراں؟ میں تینوں موقع تے دتی جانا، میں کیا کراں؟ میں تے توں پیسے منگ لے۔ بھائی جی، ہیلو۔ اک منٹ، اوہنوں تعارف تاں کرا توں میرا۔ برا۔ ایہہ پچھے ویکھ۔ آئیں ویکھ۔ لکوا وجو ہے۔ ہن میں ادھر ویکھ۔ او روسیا، غور نال سن۔ قطر، دبئی، یو کے، انڈونیشیا، فرانس، چین، انہاں ملکاں دے وچ جاسیں توں۔ میں؟ توں۔ میں ہی ویندا پیا۔ اوئے، اورا گل کر، اورا، اورا۔ ہن گل کر۔ اوئے، پستے گلارا۔ ہیلو۔ گل سن میری، میرا ٹریول ایجنسی دا کاروبار ہے۔ اچھا۔ پاکستان دے وچ جیہڑے غریب ہن، انہاں دی غربت میں ودا کرینا ختم۔ آ مکان تیرے پکے پے ویسن۔ پکے پے ویسن۔ 3 لکھ روپے ویزے دا ہے، ٹکٹ وچ، ہر چیز وچ 4.5 لکھ روپے تنخواہ ہے مہینے دی۔ کتنی؟ 4.5 لکھ روپیہ۔ 4.5 لکھ روپیہ؟ 6 مہینے بعد واپس گھر ہی آ سکدے وے۔ سال دے۔ اچھا۔ ہاں۔ تے اگر دبئی جاونا ہوئے تاں؟ دبئی ونجنا ہوئے تے 3 لکھ روپیہ ہے۔ اگر توں قطر ویسیں ہے اتھوں دا 4.5 لکھ، کیونکہ کرنسی اتھوں دی مہنگی ہے۔ ہاں۔ ٹھیک ہے، پاسپورٹ تیرا ہے؟ نہیں، پاسپورٹ کوئی نہیں، بنوانا نہیں۔ بنوا لے۔ شناختی کارڈ ہے؟ ہاں، شناختی کارڈ دی گل کر۔ ولدیت ہے تیرے پیو دی؟ ہاں، ہے۔ ہاں، یعنی کہ نہ تاں میں کہ میں اپنی پوا لواں، کوئی مسئلہ نہیں۔ نہیں، نہیں۔ ہیلو۔ اچھا، گل سن میری۔ ہن اینوں آکھو بھئی مینوں شناختی کارڈ دی کاپی دے تے میں تیرا پاسپورٹ ہی بنوانا۔ اچھا۔ سارا کجھ کرانا، بزرگ ہی مینوں پیسے دتے ہن۔ اے تساں دبئی ونجنا ہے نا؟ دبئی تے میں تیرے نال ہاں۔ دبئی رلے ونجنا لگے۔ اے ہن ایڈوانس چوکھے دینے۔ 3 لکھ روپیہ پوترا ٹوٹل خرچہ ہے، 1.5 لکھ روپیہ تساں ہن دیو چا، 1.5 لکھ روپیہ جیویں ایئرپورٹ توں تلے لہوے۔ اس ٹائم۔ ابو ظہبی، دبئی دے وچ۔ اتھے ساڈا ایجنٹ ملسی، اوکوں بئے پیسے ول دے دیوے۔ زندگی ایجنٹ توں ویکھیا کدی نہیں۔ ہاں، اے ایجنٹ ہی ہے بھئی، فوٹو کاپی کھڑی ہے۔ پتہ کی تھوڑا جیہا مسئلہ ہے۔ کیا مسئلہ ہے؟ کہ میرا قد ہے چھوٹا۔ ہاں۔ تے میں کیویں اگلے بہیسن؟ او بیماریا، تیرے توں نکے نکے اتھے کام کریندے ودین۔ تھوڑا توں نکے نکے؟ توں تاں تھوڑا ڈھیر کام کریسیں۔ اچھا۔ گٹراں دا ہی مل گیا ہوئی نا۔ واہ۔ وچ وڑ ویسیں، نالی وچ وڑ ویسیں توں۔ گٹراں والا تینوں سجدا، توں کیتا کر گٹراں والا کم۔ جیویں تیرا رنگ ہے نا، اس طریقے کام۔ یار، چھوڑو، آپس وچ بہت۔ ایندا کم گولیا کیہڑا ہے؟ یار، ایندا بڑا وڈا کم ہے پیا۔ توں ٹینشن نہ لے، اتھے کیہڑے لنڈے دے بوٹ نہیں ہوندے؟ ہاں، اے سنگھنے۔ اے سنگھ تے دسنے بھئی کیہڑے ملک توں آئے۔ Very good. 3.5 لکھ روپے تنخواہ ہے۔ اے اچھا کاروبار ہے۔ او 3.5 لکھ ہے۔ ارے، کم چنگا لا دے وی۔ چلو یار۔ اے نہیں لینا۔ چلو ٹھیک ہے۔ جلدی کر، جلدی کر۔ میں آندا پیا۔ 1.5 لکھ چا لیا۔ دو ترے بندے جے بئے ملا، تیرے پیسے مفت۔ بڑے حالی ساڈے کول۔ اے تاں ہک پہلی چغل ہے نا چھوٹی جئی، بڑیاں چغلاں ودیاں۔ تیرا کم کرا دینا سارا۔ باقی مینوں پیسے جتنے تے گھٹائی آویں، گھٹائی آویں۔ یار، تینوں آکھیا اوہ 70 دتے، اوہ 70 دے، بس گل ختم ہو گئی۔ مک گئی۔ اوکے۔ ناکا ادھر دے۔ دوڑائی چنگا، 70 آپ دتا سی، 1.5 لکھ کڈو لے دتا سی۔ او کی حال ہے؟ میں بیمار ہاں۔ او طبیعت صحت کیویں ٹائٹ ای؟ بس، بس، توں میں ویندا پیاں۔ او بڑے گل تے سن، چبل چبل نہ کر۔ کیہڑی گل سناں تیری میں؟ سنا، کی کم شم کردا ہوناں بڑیا؟ کی تینوں دساں، اس لئی تینوں سناون پیاں تے توں میری او کیتی اے، جی کہن نال نہ تھیوے۔ بڑے اس دی بار مینوں پھلکا چائی ودا۔ بھائی گل سن میری، اپنے کول ہوندے نے ویزے۔ اچھا۔ میں ایجنٹ۔ ہوندا کی شے ویزا؟ ویزا یعنی کہ غیر ملک بھیجنا، پاکستان توں دبئی، امریکہ، نیوزی لینڈ، قطر، دبئی، عمان، سعودی عرب۔ بالکل مینوں سمجھ آئی کھلوتی اے، جیہڑا باں باں تے چڑھ تے ویندے نے۔ او باں باں نہیں، او جہاز تے چڑھ تے ویندے نے۔ آ، بڑے بھائی تے گل کرو، جھوٹیاں دے اُتے تے آ تیری جائے۔ توں ہی چڑھے ہوئے جہاز تے۔ میں کئی واری گیا۔ اچھا۔ 148 ملکاں چ میں گیا۔ 148؟ او اپنا بڑا کاروبار ہی ایہو جیہا ہے۔ اچھا۔ اپنی ٹریول ایجنسی ہے۔ ایہہ مڑ اُتے جھوٹے تاں آندے ہو؟ جھوٹے کے، بندے نوں سکون آ ویندا ہے۔ اچھا، ایہہ کچھ پینٹ والی وڈی ہوندی۔ ہاں، ایہہ ٹھیک کرو، آ کے بوتل دے ویندی ہے۔ ٹکر دے وے، ٹکر دے دی۔ اندر اے سی ہے۔ اچھا، ٹھڈی مشین لگی ہوئی۔ ترے سیٹاں ایڈوں ہوندیاں، ترے ایڈوں ہوندیاں۔ اچھا۔ اے سی ہوندا ہے، ٹھڈی مشین ہوندی ہے۔ بڑے مینوں کہہ لے چڑھا اُتے، میں آہنا چلو جھوٹے آوے بڑے۔ او جھوٹے نوں چھوڑ، اُتھے وائیں تے مر تے کما۔ 3 لکھ روپے ویزے دا خرچہ ہے۔ اچھا۔ دبئی دا۔ قطر ویسے تے 3 لکھ صرف؟ 3 لکھ۔ باہر دے ملک کمائی تے چنگی ہوندی ہوسی۔ صرف 3 لکھ، 3 لکھ تے تیری نظر ہی نہیں پئی۔ نہ بڑیا، گل تے چھوڑ، تے پیسہ اُتھے چنگا ہوندا ہے؟ اُتھے تیرے جیہے قابل بندے دی تنخواہ نا کم از کم پاکستانی 4 لکھ ہے۔ 4 لکھ روپیہ؟ 4 لکھ مہینہ۔ مینوں گھل۔ ہاں۔ پہلا مہینہ توں رکھ لے۔ توں 3 لکھ ہے نا، ہاں۔ 4 لکھ رکھ لویں، جا۔ اٹھی میں جہاز تے چڑھا، چل۔ ہن اٹھی تے چڑھا، توں کوئی پیسے تاں مینوں دے۔ او بڑیا، توں مینوں جہاز تے چڑھا۔ اُتھے کمائی کر کے تینوں نہ دیواں، تاں آکھیں بشیرے لعنتی، جا۔ کون ہے؟ آج تیرا بھرا بیٹھا۔ تے مرے کوئی پیسے دیسیں تاں انہاں نوں پیسے دے۔ او بڑیا، اُتھے انہاں پیسیاں تے بابا کوئی نہیں بیٹھا ہونا۔ او بیٹھا ہونا، لیکن پہلے توں پیسے تاں دے مینوں۔ اج توں ہی چڑھا چا، میرے تے اعتبار کوئی نہیں۔ او میرے کے اعتبار ہے، توں میرے بچپن دا یار ہے، تیرے تے اعتبار۔ 40 روپیہ میں لئی ودا۔ اے لو 40 روپیہ۔ بابو، 40 رکھ لے۔ ہاں۔ اتلے پیسے مینوں دس کتنے بندے، پہلے تیرے پیسے دیساں، مڑ گھر گھلیساں، جا۔ او مرے، تیرے تاں میڈیکل سٹور نہیں ہونا۔ او پاگل بلا، پاسپورٹ بنویا ای؟ کوئی نہ، انہاں نوں آکھاں گا بنا لئی۔ شناختی کارڈ؟ ایسے کائی نہیں۔ انہاں میرے، میں بنیا۔ او وادرا والے دفتر وچ گیا۔ او نادرا ہوندا ہے، وادرا نہیں ہوندا۔ اُتھے مینوں پئے آہدے نے لائن وچ لگ، میں کہیا میں نوکر تے لائن وچ لگاں؟ او میں تہاڈا منشی رکھیا ہویا؟ او ہک ودا ای، ایتھے نہیں پائی ودے ہوندے کسے رسا جیہا۔ او ٹائی ہوندی ہے، ٹائی۔ او بندہ پائی ودا ای، مینوں آہدا، اوئے، تم باہر نکلو، مینوں پیا آکھے۔ اچھا، اردو ہے جی؟ او اردو پیا بولے، اردو ہی طرح نہیں بولیندے۔ ہاں۔ تم جنے باہر، ان کو باہر کڈھو۔ اچھا۔ بڑیا اتھوں ون مین لگا اے انہاں دا۔ اوئے کڈھ لے۔ اج توں مینوں پھدے توں۔ مینوں تاں نہ پا دے، نواں سوٹ ہے۔ اچھا۔ ساریاں گل چھوڑ، 1.5 لکھ روپیہ ہے ہی تاں ٹھیک ہے۔ بڑیا توں پیسے چھوڑ، اگاں ونج تے لے لویں، میرے نہ وس کی کارڈ ہے، نہ پاسپورٹ ہے۔ او مرے تے کیویں ویندے، تے نہ شناختی کارڈ ہے، نہ پاسپورٹ ہے۔ تے بڑیا توں بھرا کیہڑی گل تے توں مینوں گھل بھلا اُتے۔ کدے گھلاں تینوں، نہ کوئی پیسے نے، نہ شناختی کارڈ ہے۔ اچھا، جہاز سیٹ نہ ہی ہوئی نا۔ ہاں۔ میں کھلوتا ویساں، گل کر۔ اوئے، اوئے، کیہڑا بس ہے اوئے، کیہڑی منٹھار دی گڈی ہے جیندے کھڑوتا ویسیں؟ او بیماریا، اوندے وچ ہک ہور بندہ نہیں بہہ سکدا۔ نالے گل سن میری۔ ہاں۔ ہک ہور وسہولت تینوں دیندا پیا۔ اے لو وسہولت، سہولت ہوندی ہے۔ روٹی میں آپ دی بنا ویساں نا۔ اوئے۔ انہاں دے کولوں آپاں ٹکر ہی نہیں کھانے آں۔ او مرے وچ۔ اتھوں سٹیساں ترے فصل، ہاں۔ دو پھلکڑے، ہاں۔ کندوری اچ رسا مار تے کس کے۔ ہاں۔ چل۔ او بیماریا، پھر ہر چیز مفت ملدی ہے۔ تے ہک ہور دس۔ ہاں۔ کپڑے مینوں لے دیسیں اتھوں کوئی؟ اوئے، توں میری بوا دا پتر ہے؟ تینوں ہر چیز لے دوں، تیرا دماغ خراب ہے۔ پیسے تیرے توں کائنی، شناختی کارڈ تیرا کائنی، پاسپورٹ تیرا کائنی۔ او توں تاں مینوں چبل لگدا ہے۔ او بڑے جہاز تے بہا مینوں توں، میں نہ بہواں تے گل کریں۔ اوئے چل، جہاز تے بہن والے دی شکل ہے تیری، دماغ خراب کر دتا ای۔ کپڑے انہاں دے، اس نی میری گل سن۔ کیہڑے کپڑے؟ او روٹی میں آپ دی بنا ویساں۔ اوئے مریا اُتے روٹی نہ کر یار تنگ۔ گل سن۔ ہاں۔ جے ٹکر دیون آندی ہے نا گھنٹڑی والی۔ ہاں۔ اوہدی روٹی میں بنا ویساں، گل کر۔ اوئے۔